نے فرمائش تے شعر پڑھدا پیا کہ میں پوچھا عید دے چن کولوں کسے تین بھی عید کرائی ہے چانو دے دیا عید کرنے چانو دے دیا بقرعید کرنے لیکن میں پوچھا عید دے چن کولوں کسے تین بھی عید کرائی ہے اس آکھیا میری زندگی وچ ہکے جئی رات بھی آئی ہے کدی ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل بھوائی آئی کدی ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل بھوائی آئی اس انگل دے راز اشارے تے میں ترٹ کے عید منائی توڑی محبت میں ایک شعر ہو اسے زمانے حضور دی پھپھی ام سلیم ملک صاحب مدینے چنا دیا آئی تے ام سلیم آپ علیہ السلام اس کو دوپہر آرام فرمانے آن پوری توڑی چاہیے شہری سننے والے بس دے آرام فرمانے آن تو ام سلیم کے کرن دیا جلے آپ نے پسینہ آوے آنا ستے پہ آپ دے پسینہ پوچھ کی شیشک پہن دیا اچھا ہکنی پسینہ پوچھ کی شیشک پہن دی پئی آپ جاگ گئے آپ نے فرمایا پھوپھی کیا پہ کریں گے توجہ کرنی منظر دیکھنا پسینہ شیشک پہ کھلی آپ پوچھے پھوپھی کیا پہ کریں گے جواب دیتا حدیث دیرو نال روایت دیرو نال میں شہرانہ دال دا جواب پہ دینا پوری توڑی چاہیے آپ پوچھے پھوپھی کیا پہ کریں گے اس کی آکھیا اس کا کیا غریب لوگ کا خرید نہ سکے توڑی سمجھ تو قربان غریب لوگ کہاں خرید نہ سکتے عرب دے اندر بڑی مہنگائی ہے نہ کسے پھولچ نہ کسے بوٹی تیرے پسینے دے بھی سمائی نہ کسے پھولچ نہ کسے بوٹی چ تیرے پسینے دے وچ سمائی ہے امیر لوکاں تریس آندی میں اپنے بچیاں دے کڑ بچائیے جو لا کے ٹر دیں تو لوگ پوچھتے نے خوشبو کیڑے ملک نے اور مثال جہان دے اندر اچھا اس نو توصیف جمال میں پہلے شعر پڑھن اکھی دے بارے کسی پڑھیا کوئی حسن دے بارے کسی کوئی پڑھیا محبوب دی تعریف عاشق کرے مشوق دی تعریف شعر کرے اس نو توصیف جمال اے شعر دی صنف توصیف جمال دیکھ شعر پڑھدا پیا اس تو بعد اختتامی اشعار حسن دی میں تعریف کرنا پیا اگر پسند آوے تو بولنا توجہ کرنی اور مثال جہان دے اندر اس تو ود کے ڈوئی نہیں لبدی گولن آلے نو بھی قطن ذرا عیب جوئی نہیں لبدی راز جمال کمال جے پوچھنا ہے بات پوچھمی ایشا کولوں جیڑی گھپ پنیرے چادی سونیا اور یا سوئی نہیں لبدی راز جمال کمال جے پوچھنا ہے بات پوچھمی ایشا کولوں جیڑی گھپ پنیرے چادی سونیا اور یا سوئی نہیں لبدی میں نظم پڑھدا پیا میں مصر آخری دور دا پڑھیا کہ سراز مریدہ مدنی دے اسا تل پویے رب تل پوندے اچھا ہن میں ثبوت دیونا میں ایک دعویٰ کیتا بھئی اسا کسی گل تے ڈٹ وینا اسا کسی گل تے اڑ وینا اللہ سارے نال ہویندا رب تل پوندے میں آکھیا اے میں کیتا دعویٰ ثبوت منگدا دعویٰ دلیل منگدا آخری ثبوت تے دلیل دیندا پیا اپنی گل دا جیڑی گل میں کیتی ہے اللہ کتھے کتھے سارے نال ہویا پوری توجہ چاہیے اگر میں 100% سچ بولا میرا ساتھ دیونا پتہ لگنا چاہیے میں موضوع نال انصاف کیتا توجہ کرنی میں اور ثبوت دیندا پیا کہ اللہ سارے نال کتھے کتھے تھیندا کہ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تا نہیں تو گھٹا کے آواز دے 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تا نہیں ایک مکمل زمانے نو پھیر آ گیا توجہ کرنی قوم دی زندگی دی وچ 20 سالاں دا عرصہ کوئی عرصہ تا نہیں ایک مکمل زمانے نو پھیر آ گیا جے زبر تھی بنائی زبر تھی گیا جے بھی زیر بنائی اوہ زیر آ گیا تھپ پھرونے زمانہ دے منہ تے لگی کہ منافق دے پوچھل تے پیر آ گیا آؤ دلی چو گدڑان دی گکا سنو ہائے وہ شیر آ گیا ہائے وہ شیر آ گیا اور دور حاضر دی خوشخبری سن دوستا دانیال صاحب دور حاضر دی خوشخبری سن دوستا اللہ رسی چکی امتحان آ گئے توجہ کرنی اللہ رسی چکی امتحان آ گئے نالے امریکہ انڈیا بھی نستا بیندے کیوں جو کابل دے وچ طالبان آ گئے کیوں جو کابل دے وچ طالبان آ گئے آؤ لنڈے دے لبرل ملازہ کرو اتو لاش پاش تے وچو سوچا ماڑیاں آلے اپنے آن دی ہارا تے نچن آلے غیر دی جیت معمولی تے تاڑیاں آلے اٹھ کے دیکھو اوے شہزادے تا نہیں اٹھ کے دیکھو اوے شہزادے تا نہیں ڈٹھی جگیاں تے غاراں پہاڑیاں آلے جتیاں ترٹیاں ہویاں کپڑے پاٹے ہوئے اوہ پگڑیاں آلے اوہ داڑیاں آلے جتیاں ترٹیاں ہویاں کپڑے پاٹے ہوئے اوہ پگڑیاں آلے اوہ داڑیاں آلے نائے منے دے جو ملا عمر آخدائی نائے منے دے جو ملا عمر آخدائی 313 تو لشکر ہرا جاندہ 313 تو لشکر ہرا جاندہ آج نبی دے غلامہ رسا چھوڑیا باز سڑیاں تو اللہ مرا جاندہ آج نبی دے غلامہ رسا چھوڑیا باز چڑیاں تو اللہ مرا جاندہ اور تجزیے مشورے فیصلے پوچھ تھیے تجزیے مشورے فیصلے
پٹھ تھیے ساری دنیا نو شیشہ بکھایا اس کے نہیں ساری دنیا نو شیشہ بکھایا اس کے نہیں یہ دنیا دلیراں دے قدماں تلے آ کے قدماں دے تلے بہایا اس کے نہیں یہ دنیا دلیراں دے قدماں تلے آ کے قدماں دے تلے بہایا اس کے نہیں نفرتاں لانتاں نالے گمنامیاں بزدلاں دا مقدر بنایا اس کے نہیں وہ جو اپنی حکومت بچائندہ وعدائی اس بے غیرتوں در در رلایا اس کے نہیں وہ جو اپنی حکومت بچائندہ وعدائی اس بے غیرتوں در در رلایا اس کے نہیں آج جو سچے دا فرمان سچا تھیا آج جو سچے دا فرمان سچا تھیا دن پھریندہ ہے بندیاں پھریندہ پیے دن پھریندہ ہے بندیاں پھریندہ پیے ہسپتالت مشرف تا چڑدہ پیا دے ملا حکومت کرندہ پیے ہسپتالت مشرف تا چڑدہ پیا ادے ملا حکومت کرندہ پیے اور فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چوم آج فتح کیوں فدائیاں دے ہاتھ نہ چومیں کر جو جانا سپردے وطن چھوڑین بمب گولے میزائل تیریزی کٹر کر تیری کاروائیاں دفن چھوڑین تیرے سارے ڈرونا دی ایسی تیسی تیرے سارے ڈرونا دی ایسی تیسی کوڑی مغروریاں پیڑتے بھان چھوڑین کوڑی مغروریاں پیڑتے بھان چھوڑین جو پٹھانا دے بالا دے ہتھے چڑھے انہوں پیگاں جہازاں تے بان چھوڑی جو پٹھانا دے بالا دے ہتھے چڑھے انہوں پیگاں جہازاں تے بان چھوڑین راز تاریخ خود نو درہیں دی راسی راز تاریخ خود نو درہیں دی راسی ہے فنا سب سیانے اخیر آخ دین ہے فنا سب سیانے اخیر آخ دین وڑ گئی ساری یورپ کی ٹیکنالوجی ان والا کل شہن قدیر